میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نا حسین تے نانا رسول خلافت دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نا حسین تے نانا رسولے جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو تلاوت ہو کر دیں تسی جس قرآن دی تلاوت ہو کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نا حسین تے نانا رسولے اللہ کو اکبر مگر نہ کوفیاں ظالمہ میرے حسین دی کوئی گل نہ منی اللہ کو اکبر لڑن تھی اتر آئے تیرا پالیا پریشان کرنا شروع کر دیتا وہ یار ذرا تصور آپ دی دنیا چاہ ایک پردیسی بندہ لڑا بچے بھی نال لے کے آیا ہے عورتاں بھی نال لے کے آیا ہے لڑائی دی تیاری وچ نہیں آیا انہوں ہزاراں فوجیاں کھیرا پالے ہیں تے لڑائی تے ابار دے پہنے چھوٹے چھوٹے بچے بھی میرے حسین نو اپنے نظر آ رہے ہیں اللہ اکبر کتنی غم دی کڑی ہے کتنا تکلیف دا مرحلہ مگر واہ حسین تیرے کردار تو صدقے جاما میرے حسین رضی اللہ تعالیٰ نے اس موقع تے اللہ اکبر کوئی نہ شکری نہ جملہ نہیں بولیا اور جناب ایک پیغام کی دیتا کردار بیکھیا جے ایڈے بڑے غم دے موقع تے نہیں آکھیا ابا جی یا علی مدد آؤ میری مدد واسطے اللہ اکبر نبی جی نبی پاک اے نانا جی یا رسول اللہ مدد آؤ میری مدد واسطے لے آؤ تاریخ ساریاں کتاباں ایک کتاب بچوں میں ایک حوالہ کڑ کے دیو میرے حسین میدان کربلا چاکھیا ہوئے یا علی مشکل کشا یا نبی مشکل کشا میرے حسین پتہ کیا کھیا جاؤ جیڑے مسلک دی مردی تاریخ دی لکھی ہوئی کتاب عالم دین دی پڑھو میرے حسین نے اس مقام تے آکھیا سی اللہ ہر مشکل اندر تینوں مدد واسطے پکارے ہیں آج بھی تینوں پکارے اللہ تو میری مدد کرنی ہے تو میری نصرت کرنی ہے